جتنے مومنین مومنات دربار زہرا اچ موجود ہیں، پاک بی بی سب دے حاضر، توجہ تھوڑی جی میں سورہ مبارکہ لقمان دی آیت پڑھی، اس آیت کریمت خالق لم یزل نے مخلوقات عالم نو ایک چیلنج کیتے، اگر میں چیلنج سمجھا رہا اگے پڑھن دی لوڑ ہی کوئی نہیں، کوشش کرنی ہے تھوڑے جے گل سمجھن، سارا دن بول کے داد دے لی ہے تسی، گریہ ہی تسی کر لی، ایک پیغام امر ولایت پہنچا کے طالب دعا، اللہ فرمایا لو انا ما فی الارض من شجرت اقلام، ایک بندہ ہی سمجھ کے گیا میرا حق ادا ہو گیا، اللہ فرمایا روئے زمین دے جتنے درخت ہیں یہ سارے کٹ کے انہاں دے قلم بنا دیتے جان، توجہ تھوڑی جی اون آ کرے کوشش کرے بولے، جتنے درخت ہیں یہ سارے قلم بنا دیتے جان، ول باہر یمدہ، اور ایک سمندر سیاہی بن جائے، ممباد ہی سبعت ابحر، اللہ فرمایا مزید سات سمندر ہو سیاہی بن جائے، پھر ہو سی کی ما نفلت کلمات اللہ، اللہ دے کلمات ختم نہیں ہو سکتے، سبحان اللہ جی، کوشش کرے اسی طرح کلمات خدا ختم ہو جائے، ذرا جڑے توجہ دو چار بندے بیٹھے نا جی گل نو گہرائی ہے سوچے ویکھیا کرو بھائی اپنے علاقے چ کتنے درخت ہیں، پھنس گئے رہتا ہی اس سے بیٹھے درود پر محمد والے وہ چپ کرا لے تھے آپ والا اندر، چاہے فلک شیر تیری لوٹ آئی کدھر پتہ نہیں بک گیا، نہیں ہو جاسی ہو جاسی، درود پڑھو تے سائیں دی ذات، سنا لو میں کتنا مہربانی، تسی ویکھو بھائی تواڈے علاقے چ کتنے درخت، اگر یہ کٹ کے قلم بناؤ ایک کروڑاں دی تعداد وچ پڑ سکدا، پھر اپنے ملک پاکستان دے شمار، پھر پورے روئے زمین، اللہ فرمائے روئے زمین دے درخت قلم بن، اٹھ سمندر سیائی بن جاندے، اللہ دے کلمات ختم نہیں ہو سکتے، سوال پیدا ہو رہا ہے جی وہ کلمات ہن کیا، علماء ظواہر تو پوچھے گئے انہاں کیا قرآن ہے، میں کہو عقل دا علاج کرو قرآن نو تے کاتب دے قلم ہی لکھ لے، انہاں کہ نہیں یہ تمام آسمانی کتاباں صحیفے شامل ہیں جڑے ما تقدم ما سلف انبیاء دے اترے، میں کہ مولانا عقل دا علاج کرو اگر قرآن دی سمجھ نہ آوے نا پھر اٹے سٹے نہیں لاونے چاہیے ورثہ دو کچھ لینا چاہیے، ایک بندہ قرآن دے پنجویں وارث مولا باقر العلوم دی بارگاہ چاہیا ہو سکے مولا سمجھ نہیں آ رہی ہو کیڑے کلمات دے جنہاں نو اٹھا سمندراں دی سیائی ہوئے زمین دے درختاں دے قلم نہیں پہ لکھ سکدے، منبر آلے محمد دے تقدس دی قسم ہے پنجویں محمد نے اپنے سینے توحید گگینا دے ہاتھ مار کے فرمایا نحنو واللہ کلمات اللتی لا تستقصا فضائل اللہ، فرمایا میں محمد باقر نو اللہ دی قسم او کلمات جنہاں نو اٹھا سمندراں دی سیائی نہیں نہ لکھ سکدی اور کچھ نہیں اسا 14 دے فضائل نے، شیعہ دا ہاتھ کم از کم تھلے نہیں ہونا چاہیے، اب
بلند کر کے یکزماں ختم قرآن نعرہ حیدری سبحان اللہ. تسی ڈلے ہو تھوڑا جہا کوشش کرو. نحن واللہ کلمات اللتی لا تستقصا فضائلنا. مولا فرمایا وہ ہم 14 کے فضائل. بفلق شیر جی اے جنہاں دے فضائل ہیں نا انہاں دی حقیقت کیا ہو سی, انہاں دی ذات کیا ہو سی. جملہ میں ایک پڑھنا ہے, خیرات مل گئی شاید میں اسے دچھڑ گیا. شہر کوفہ مسجد اعظم منبر ابی عزت, خطیب منبر سلونی مرشد علی خطبہ ارشاد. مولا دس رہے ہیں کہ اس کائنات اچ امام دا مقام کیا ہے. مولا دسیا ہے کہ اس کائنات اچ انسانی بشری جسم اچ بند اللہ دے راز نو امام آ. ماحول بہت خراب ہو, ایک درود دور پڑھ دے. یار تو نہ پڑھایا, چپ کر گیا. ان کو چل دیا توجہ ہے جی. مولا فرمایا سی جڑے 12 امام ہیں ساڈے نام اللہ پتھراں تے لکھے. مولا فرمایا ساڈے نام اللہ درختاں دے پتیاں تے لکھے. جے لطف لو تو میں 70 پڑھنا چاہنا. مولا فرما رہے ہیں اساں 12 اماماں دے نام اللہ درختاں دے پتیاں تے لکھے, پرندیاں دے پراں تے لکھے. سبحان اللہ, اسے لفظ کی شرح کرنی ہے بس ختم. پرندیاں دے پراں تے اللہ 12 امام دے نام کی ملی. سورہ نمل دے ایک مشہور واقعہ, ایک پرندے تے ناراض ہو گئے سلیمان بن داؤد نبی. اس پرندے دا نام ہے ہدہد. بابا نالائن عباس شاہ جی ساڈے جنگ وچ اس ایک مخصوص نام ہے پکھو دکھان. توجہ ہے جی. ہاں ناراض کیوں ہے؟ اے مولا امام موسیٰ کاظم علیہ السلام دی حدیث, لے انہو کانا یدلو علی الماء, کہ جدو نماز دا وقت ہوندا ہے سرکار اس پرندے نوں آدیاں زمین وچ پانی تلاش کر. جتھوں ہی کوئی پانی دی لہر گزریا اطلاع دینا ہے سرکار جنات نوں حکم دے کے زمین کھدوا کے چشمہ پانی دا جاری کروا کے اس پانی نال وضو کر کے نماز پڑھ دے. حکومت دس رہے ہیں سلیمان. ایک دن بغیر پوچھے دسے ہود ہود چلا گیا, نگاہ میرے پاس میں رزلٹ دے رہے ہیں بس ختم. ہود ہود چلا گیا کہ نبی خدا ناراض ہو. ناراضگی دا اے عالم ہے. فرمایا یا انہوں میں ذبح کر دے سا یا دردناک عذاب دے سا. نگاہ میرے پاس خدا واسطے ضائع نہ کرے میرے جگر دی راتے. یا انہوں میں ذبح کر دے ہونا یا دردناک عذاب دے ہونا. اللہ دا نبی آئی, حجت خدا آئی, دین و دنیا دا بادشاہ آئی, کائنات دی ہر شے اللہ سلیمان دے تابع کی دی. کافی دیر دے بعد حد و دربار چ آئے سرکار ناراض ہیں. جلدی دس کتھے ہو تو ورنہ ہنے ذبح کر دے سا یا دردناک عذاب دے سا. ممبر آل محمد تقدس کی قسم, علامہ عباس کی قسم, چادر جناب سیدہ کی قسم, خود خود روایت دے لفظ حقارت بھری نگاہ دیکھ کے آدھے اللہ دا نبی بن دنیاوی بادشاہ نہ بن. مہربانی مہربانی, دنیاوی بادشاہ لے روب نہ وکھا, اللہ دا نبی بن. ہن جنو انس حیران ہو گئے بھائی سلیمان بن داؤد نال اس انداز ہود ہود گل کر رہے ہیں. سرکار فرمایا دماغ ٹھیک ہے تیرا, میں حجت خدا میں سلیمان بن داؤد ذبح کرتے سا. ہس کے آدھا اللہ دا نبی بار بار پردے نہ اٹھوا, تیری قدرت ہی نہیں تو میں ذبح کرے.
تیری قدرت ہی نہیں تو مینوں ذبح کرے. آخر اللہ دا نبی یہی سمجھ گیا ہے کسے مان تے بول رہے کسے کھونٹے تے نچ رہے. سرکار فرمایا کیوں نہیں کر سکتا, وجہ کیا ہے؟ تو انکار کر دیتا میرے اقتدار دا. ہو سکے بادشاہ انکار نہیں کیتا, تو اللہ دا نبی ہے, حجت خدا ہے سلیمان بن داؤد ہے, مگر مینوں ذبح نہیں کر سکتا. سرکار فرمایا وجہ کیا ہے؟ پر پھیلا کے آدھا ہے مکتوب علی جناحی بے خط سریانیت علی ولی اللہ. اللہ دا نبی ذرا غور نال ویکھ میرے پر تے سریانی زبان چلا علی ولی اللہ. جدا چڑی جتنا خود ہو جس دے پر تے علی دا نام آ جاوے او سلیمان دے خنجر تو نہیں ڈردا جن دے دل وچ علی ہوے. او کم از کم جہنم تو نہیں ڈر سکتا یا علی مدد. سامنے محترم دعا ہے پانی آن دے سائی میں نا سڑے بھائی جائے پر خلوص اتمام پانے پہنے ہوتے. میں گزارش کر سا جتنے اب آپ بیت تشریف فرما ہو مہربانی کر کے صفے علا تشریف لے آؤ, مجلس علا بالکل آخری